جیڑا بندہ جان بوجھ کے ایک روزہ چھڑے گا، جان بوجھ کے، کوئی شرعی عذر نہیں، ایویں چھڑ دا نہیں نبدا نہیں، انہوں 70,000 سال دوزخ دے سب تو تھلے والے دہانے دے وچ جلایا جائے گا۔ قیامت آتے ہیں جلے روزے دار میدان معاشرے سے گزرے گا تے فرشتے بھی ہوتے دوڑن گے، ایسی پیاری خوشبو کتھوں آ رہی ہے؟ اللہ تعالیٰ فرمائے گا میرے روزے دار دے منہ دی سمیل ہے۔ کستوری کی شے اس تیری رحمت تے تیرے کرم دے، اور فرمایا روزے دار سو بھی جاوے گا تو دے سون تے بھی جیڑا نا میں عبادت لکھتا رہا۔ عرض کیتی یا اللہ تیرے کرم تے میں نے امید ہے گی سی، بابا میں گناہگار ہی ہاں اور تو میں نے دوزخ کے نہیں سڑنا، میں نے تیرے کرم دی امید ہے گی تھی، میں پیچھے موڑ موڑ پھیندا تھا کسی حکم دیتا ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهد اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا غوثنا وغياثنا ومغيثنا معيننا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین فمن تطوع خیرا فهو خیر اللہ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ صدق اللہ مولانا العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والمطمئنین والموقنین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔
سورج نصف نہار تے آ گیا، بندہ جوان ہو گیا، پھر دوپہر تے ڈھلی، بندہ بڈھا ہوندا گیا، اخیر شام ہوئی، سورج غروب ہو گیا، بندہ زندگی ٹر گیا۔ اس واسطے کہہ رہے، شاید کہہ رہے کہ کچھ کر لے، کچھ کر، ہاں ویلا گزرے جا رہے ہیں، کچھ کر لے اے ویلا ویدائی، ان بہت تھوڑا چر رہدائی، دن چڑھیا آخر لیندائی، پڑھو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ خود چھپ گیا شاہ زمانے دا، خود چھپ گیا شاہ زمانے دا، دتا چھپن نہ مذہب لانے دا، دتا چھپن خود چھپ گیا شاہ زمانے دا، دتا چھپن نہ مذہب نانے دا، اے او مقصد ہے بید پانے دا، پڑھو لا محمد سرور صلی علی۔ حضرات گرامی، ماہ مبارک قیامی سعادت و رحمت اللہ پاک نے سانو زندگی پھر نصیب فرمایا، اور قرآن پاک سے ارشاد ہو رہا ہے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، اے ایمان والےو تواڈے تے روزے فرض کیتے گئے جس طرح کہ پہلے لوگاں تے فرض کیتے گئے سن، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ اللہ پاک ہر سال یہ ماہ مبارک سانو عطا فرماندا ہے، ساڈے بھوکے پیاسے رہن نال تاں انہوں کی فائدہ ہے، وہ صرف یہ چاہتا ہے کہ اسی پرہیزگار بن جائیے، اسی متقی بن جائیے۔ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے کہ حضور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جس نے ماہ رمضان دے روزے رکھے اول تو لے کے آخر تک، وہ نکل گیا اپنے گناہاں تو مثل اس دن دے جس دن اپنے ماں دے پیٹ چوں پیدا ہوئے۔ اول تو آخر، پہلے تو آخر روزے تک جن نے ماہ رمضان دے روزے رکھے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، وہ گناہاں تو پاک ہو گیا جی میں آج ماں دے پیٹ چوں پیدا ہویا ہے۔ جدوں بچہ پیدا ہوتا ہے اندے ذمے کو گناہ نہیں ہوتا۔ اس حدیث پاک دے راوی وہ مرد بزرگ نے کہ صحابہ دے وچ بڑے فقیہ اور زاہد مشہور سن، اور اللہ پاک کی بارگاہ میں سجدے بڑے کرتے ہوتے سن، حتیٰ کہ حضور آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ابن مسعود دے سجدیاں تو فرشتے بھی حیران نے، فرشتے حیران نے ابن مسعود دے سجدیاں تو۔ میرے دوستو، ماہ مبارک نہایت ہی بزرگ مہینہ، حضرت موسیٰ علیہ السلام نے ایک دن عرض کی تھی اللہ دی بارگاہ میں، یا اللہ اپنے محبوب دی امت کو کیڑا مہینہ عطا کرے گا؟ تو اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ اے موسیٰ میں رمضان دا مہینہ۔ تو موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ پھر اس مہینے دی بزرگی کی ہے؟
اللہ پاک نے فرمایا جس طرح میری بزرگی بندیاں تے ہے، غور کرے جی، جس طرح میری بزرگی بندیاں تے ہے اسی طرح اس مہینے دی بزرگی دوسرے مہینیاں تے ہے، اور اس مہینے دے ایک روزے دا ثواب سارے جہاناں دے لوگاں دے برابر ہو، اور تمام فرشتے، چرند، پرند، شجر، حجر، پتھر بھی اس روزے دار واسطے، روزے رکھنے واسطے دعا مانگتے ہیں اور ان کی بخشش کی دعا مانگتے ہیں۔ روزے دار واسطے ہزاراں محل بنائے جان گے، ہر دروازے تے ایک ایسا عظیم الشان درخت ہوئے گا کہ اگر کوئی سوار 100 سال تک اس درخت دے سائے تھلے چلدا رہے تو درخت دا سایہ نہیں ختم ہوئے گا۔ موسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ پھر اے مہینہ مینوں عطا کر چا، میں بھی تیرا نبی ہوں، میں بھی رسول ہوں تیرا۔ اللہ پاک فرمایا موسیٰ نہیں، یہ تو میں صرف آدھے محبوب نو ہی دینا ہے، اپنی امت نو عطا کرنا ہے۔ عرض کی تھی یا اللہ پھر مینوں رمضان نہیں دینا ہے تو مینوں پھر آدھے محبوب دی امت ہی کر دے، اینا جو ثواب ہے ماہ رمضان کا۔ لوگوں اے جڑے اسی ساں لے رہے ہیں نا، یہ بھی ثواب عبادت لکھی رہی۔ ہوں جس وقت جس گھڑی چ نیکی کیتی جائے نیکی لکھیندی، جس گھڑی چ گناہ کیتا جائے گناہ لکھیندا ہے، لیکن میں قربان اللہ پاک تیری رحمت تے تیرے کرم دے، اور فرمایا روزے دار سوم بھی جاوے گا تو دے سومن تے بھی جڑا نا میں عبادت لکھدا رہاں۔ اور میری سرکار حضور خواجہ خواجگاں حضرت خواجہ محمد اکبر رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ نیندر سائم بندگی کل گناہ مغفور، منہ بھریا کستوریاں جسا نور و نور۔ روزے دار کو خالی پیٹ کی وجہ نال منہ دے وچ ایک سمیل پیدا ہو جاتی ہے، قیامت والے دن جڑے روزے دار میدان محشر وچ گزرے گا تے فرشتے بھی ہوتے دوڑن گے، اینی پیاری خوشبو کتھوں آ رہی ہے؟ اللہ تعالیٰ فرمائے گا میرے روزے دار دے منہ دی سمیل ہے، کستوری کی شے اس کے سامنے۔ اور میری سرکار نے 3 شعراں دے وچ پورے ماہ رمضان دا جڑا بیان فرما دیتا ہے۔ آپ فرماتے ہیں کہ روزے ماہ رمضان دے کیتے فرض خدا، منع فجر تھی شام تک کھان پین جمع۔ اگے قرآن پاک دا ترجمہ جی سارا، مرد سفر کم سخت وچ جائز ہے افطار، ایس آیت کا ترجمہ ہے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ میرے نجمال نے ایس قرآن پاک دی آیت دا ترجمہ شعر وچ کیتا ہے، مرد من کان منکم مریضا سفر وعلی سفر، مرد سفر کم سخت وچ جائز ہے افطار۔ مرد ہوئے بندہ مریض ہوئے، وہ دوائی حکیم صاحب فرماون بھی انہوں دوائی اگر نہ دیتی 3-4 ٹائم دن دے وچ تے موت واقع ہو سکتی ہے، پھر وہ روزہ چھڑ سکتا ہے، لیکن بعد جب تندرست ہوئے گا پھر وہ قضائی دے گا۔ ایویں سفر ہوئے 92 کلومیٹر تو زیادہ سفر ہوئے، شرعی طور تے زیادہ تے روزہ چھڑ سکتا ہے، لیکن اگر وہ رکھ سکتا ہے اس وقت پیدل سفر تھا ہوں تو جہازاں دے سفر ہے، ہوں تو کاراں دے سفر نے، لیکن کار دے سفر وچ کوئی چھڑ سکتا ہے کیونکہ شریعت نے اجازت دیتی، لیکن رکھ لوے تو بہتر ہے، نہیں تو بعد پھر قضائی دے۔ مرد سفر کم سخت وچ، وہ کم سخت ایسا ہے وہ کرنا لازمی ہے، پھر اندر بھی روزہ افطار کر سکتا ہے، بعد عید تو بعد قضائی دے گا۔ مرد سفر کم سخت وچ جائز ہے افطار، حیض و روزے جو رہے فرض قضائی یاد۔ عورتوں جڑے ایام مخصوص آندے نے ان دے وچ وہ روزہ نہیں رکھ سکتی، نماز دی انہوں معافی ہے لیکن روزے دی معافی نہیں، عید تو بعد پھر وہ روزے انہیں قضا کر روزے رکھے گی، روزے دی معافی نہیں کسی حال وچ۔
اگلا شیر جڑا نا اصل سنن والا ہے ہن جڑا میں پڑھن لگیا، ظاہر کھاوے بے عذر کافر ہے بدکار. مثلا روزہ نہیں رکھیا، باہر بازار دے وچ بیکری تو سموسے لے کے کھا رہے ہیں، دن دا ٹائم ہے، اور کوئی چیز کھا رہے ہیں، مثلا سارے عام بازار دے وچ کھلا، تو ظاہر کھاوے بے عذر کافر ہے بدکار، اندر تے کفر آ جاتا ہے. کیوں؟ بھئی انہوں اگر بیمار ہے یا کوئی انہوں شرعی عذر ہے تو انہوں یہ ہے کہ اندر بیٹھے کھاوے، ظاہر نہیں کھا سکتا وہ بھی. کیوں؟ ظاہر کھانا اللہ دے حکم دی الاعلانیہ نافرمانی نہیں سمجھے. بندہ آتا ہے بھی یہ کام نہیں کرنا ہوتا، میں کرتا پہ آ جا ہے نا. اجے آپس دے وچ گڑبڑ ہوندی ہے، قبلہ جی انہوں نے کہا بھی یہ کام نہیں کرنا، اے آ جا میں آ کرتا پہ آ جا کر لے جڑا کچھ کرنا. تو ظاہر کھاوے بے عذر بغیر کسی شرعی عذر دے، جڑا کھاوے گا اندر تے کفر لا دے. اور اگلا مشرا جڑا ہے نا وہ اور کمال ہے. سوچیا جے گھر جا کے، ظاہر کھاوے بے عذر کافر ہے بدکار، واجب اس دا قتل ہے شامی وچ گفتار. شامی کاٹ نے فرمایا بے وہ واجب القتل ہے، انہیں اللہ دے حکم دیا اعلانیہ نافرمانی کیتی، لہذا ظاہر نہیں کھا سکتے. ہن دن دے ٹائم تے کوئی ویکھی دے اتنے رائل بیکری دے سامنے کھڑے سموسے کھا رہے ہیں، سگرٹ ہاتھ چ لگی، پان کھا رہے ہیں، آؤ جا رہے ہیں. اللہ دے بندے مسلمان ہو، کچھ تو شرم تے حیا کرو. اے کی کر رہے ہو؟ جیڑا بندہ جان بوجھ کے ایک روزہ چھڈے گا، جان بوجھ کے، کوئی شرعی عذر نہیں، ایویں چھڑدا نہیں نبدا جی، انہوں 70,000 سال دوزخ دے سب تو تھلے والے دہانے دے وچ جلایا جائے گا. 70,000 سال، اور اتوں کا دن اتوں کے ہفتے کے برابر ہوئے گا، مہینے کے برابر ہوئے گا، اتوں کا مہینہ اتوں کے سال کے برابر ہوئے گا. تو 70,000 سال وہ دوزخ کے چھڑا جائے گا. لیکن شریعت نہیں اگاں معافی بھی دیتی ہیں. جہاں بندہ چوکھا ہی ضعیف ہو گیا، بوڑھا ہو گیا، کمزور ہو گیا، اندر اتنی شکت ہی نہیں، طاقت ہی نہیں، روزہ رکھے، فرمایا وہ کی کرے؟ فدیۃ طعام مسکین. پھر وہ آتے حصے دا فدیہ کسی اور کو روزہ رکھا دے گے. تیرے نال ستا پہ میں بھی کام کرتا ہوں نا، چوکی دار ہے میرے کو، ستے پیان اٹھانا، وہ کی کرے پھر کسی نے روزہ رکھا دے. میرے دوستو سارا سال دکاناں کھلی ہوندیاں نے، تے جلے انہاں کول سیزن دا مال کپڑا کپڑا جے کوئی شے بچ جاوے بھی وکیا نہیں، وہ پھر کی کرتے تھے؟ اگو سیزن دوسرا شروع ہو رہے، مثلا گرمی دا کپڑا سی وہ بچ گیا ہے، اگو سردی شروع ہو رہی ہے، یا سردی دا ہے تے اگو گرمی شروع ہو رہی ہے، ہن سردی والا تو وکنا نہیں، وہ پھر کی کرتے ہیں؟ وہ ادھی قیمت لوٹ سیل، وہ سیل لا دیتے ہیں، چلو ادھی قیمت وک جاوے. وہ لوگ پھر خرید لیتے ہیں، یار ادھی قیمت ملتا پہ کہ 500 روپئے گز سے 250 تک گز ملتا پہ، چلو لے لینے اگلی سردیاں سوال ہوں گے، سستا تو ملتا پہ نا. تو سیل لا دیتے ہیں. اللہ پاک آدھے کرم بخشش تے رحمت دی ایس مہینے سے لوٹ سیل لا دیتے ہیں. لوٹ لو لوٹ لو. میں نے ایک مستند روایت یاد آ رہی ہے، قبلہ حضور میرے توجہ نال میری گل ذرا سارے سنیا جی. فرمایا قیامت کا دن ہوئے گا نا، 2 گناہگار اللہ دی بارگاہ وچ پیش ہو گئے، 2 گناہگار اللہ دی بارگاہ وچ پیش کیتے جان گے. فرشتے رجسٹر لے کے سامنے، اللہ پاک فرمائے گا یہ دونوں دوزخی نے، دوزخ وچ بھیجو، چل پہ دوزخ وچ. یا اللہ پاک دا حکم ہوگا نا دوزخ وچ، ایک بندہ گناہگار جڑا ہے نا وہ بھج پوے گا، جی آپ بھج کے جانے ہیں، وہ دوزخ کی طرف بھج پوے گا. تے ایک جڑا ہے نا وہ آہستہ آہستہ ٹرے گا، 5-7 قدم چل کے پھر پیچھے مڑتے ویکھے گا.
5-7 قدم چل کے پھر پیچھے مڑ کے ویکھے گا، پھر 5-7 قدم چل کے پھر پیچھے مڑ کے ویکھے گا، بار بار پیچھے مڑ کے ویکھے گا. اللہ پاک حکم دیں گے دونوں واپس بلاؤ. فرشتے جان کر دونوں واپس لے کے بارگاہ رب العزت اللہ کی بارگاہ میں پیش ہوں گے. اللہ تعالیٰ وہ جڑا تیز دوڑ کے بھج کے گیا سی نا دوزخ کی طرف، اللہ تعالیٰ اس کو فرمائے گا ہاں بھائی تو پہلے دس، تو میں جلے تینوں آکھیا دوزخ تو تے عذاب ہے تے تو دوڑ کے جا رہے ہیں. وہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیری نہیں مننی، ساری زندگی تیرے آنکھیں میں کو نہیں لگیا، میں کو نہیں نمازاں پڑھیاں، میں کو نہیں روزے رکھے، میں کو نہیں عبادات کیتیاں، یہ جو تیرے فرمان سن، ساری زندگی میں تیری نہیں مننی. آج جلے تو کہنا جا دوزخ کی طرف تے میں آکھیا آج تا مان لواں. بڑا لطیف جا نکتہ ہے، انہوں نے سوچو گے تو ہم بڑا بڑا نظر آئے گا. ساری زندگی تیری ایک نہیں مننی، کیونکہ انہوں نے کہیں مسلمان تے مومن کا فرق ہی ہے. نہ کہیں مسلمان ہو جو اللہ کو مانتا ہے، مومن وہ ہے جو اللہ کی مانتا ہے. مسلمان اللہ کو مانتا ہے، مومن اللہ کی مانتا ہے. تو میں کہ ساری زندگی تو ان کی مننی نہیں یا اللہ، تے میں کہ آج تک مان لواں. میں تے اس واسطے دوڑ کے گیا. ہوں جڑا دوسرا بار بار مڑ مڑ ویندا سی اندر کو پوچھا جائے گا، اللہ پاک فرمائے گا تو مڑ مڑ پیچھے کی ویندا سے؟ عرض کیتی یا اللہ تیرے کرم تے مینوں امید ہے گی سی، بھاوے میں گناہگار ہی ہاں اور تو مینوں دوزخ وچ نہیں سٹدا، مینوں تیرے کرم دی امید ہے گی سی. میں پیچھے مڑ مڑ ویندا سا کہ حکم دیتا ہے، حکم دیتا ہے پیچھے آنا. اللہ پاک انہوں دونوں تے راضی ہو، فرشتے کہتے ہیں دونوں چھڑ دو، جاؤ جنت تے چلے جاؤ. دونوں جنت تے چلے جاؤ. ہاں یہ واقعہ میں محمود غزنوی والا یاد آ گیا. سبحان اللہ. آپ کو تو سنا دیں. سبحان اللہ. 4 چور اندھیری رات ہے کہ 4 چور چوک وچ بیٹھے نے آپس میں مشورہ کر رہے نے کہڑے گھر اج لکیے چل کے تے چوری کریے. محمود غزنوی بادشاہ سی، وہ اج کل دے بادشاہ طرح دے نہیں سن نا. وہ رات کو بھیس بٹا کے تے شہر دے وچ پھردا سی کہ کدھر کوئی مظلوم، کوئی مسکین، کوئی بھوکا مل جاوے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اگر فرات دے کنارے تے اگر کتا بھی بھوکا ہویا تو عمر کو پوچھا جائے گا. تو محمود غزنوی رات کو بھیس بٹا کے بادشاہ شہر کی گلیاں پھردا پیا. اچانک وہ جتنے 4 چور بیٹھے ہوئے سن، بادشاہ انہوں نے آ گیا. بادشاہ نے دیکھا بندے بیٹھے، پوچھا کون؟ انہوں چور سن. تمہیں پتا بھی کن ٹوٹے پیار کی گل پیار نال تو نہیں جواب دیں. انہوں نے کہا تو کون ہے؟ بادشاہ نے سوچا بھی انہوں نے میں تو پیار نال پوچھا بھی کون، یہ الٹا پہ تو کون ہے؟ بادشاہ سوچ کے کہتے ہیں جی تھی ہو گئے میں. انہوں نے کہا ہوں آ جا اسی تو چور ہے. انہوں نے کہا بس میں بھی کرنے نال 4 اسی، 5واں کون ہو گیا؟ انہوں نے کہا بھی ہوں آپ ہو گئے 5. آدھیا تے خوبیاں بیان کرو. کی خوبی ہے؟ ایک چور بولیا جی اندھیری رات کوئی بندہ میرے ایک باری میں ویکھ لواں نا تے بھاویں 10 سال بعد میرے متھے لگے میں انہوں پہچان لینا بھی آ فلانا بندہ ہے. ٹھیک ہو گیا. دوسرے کو پوچھا بھی تو دس. انہوں نے کہا جی جانے پہ ہوئی اعتراض کتا اگر بھونکے، بندیاں نے ویکھ تے کتے بھونکدے نے، کتا بھونکے تے میں ان کی آواز پہچان لینا کہ کتا کی پیا ہے. انہوں نے کہا چلو یہ بھی ٹھیک ہے. تیسری پوچھا، انہوں نے کہا جی جنی اچھی مرضی دیوار ہوئے قلعے دی میں کمند سٹ کے چڑھ جانا میرے چ خوبی ہے. انہوں نے کہا یہ بھی ٹھیک ہے. چوتھے کو پوچھا بھی تو دس.
उन्हें आख्या जी जमीन में जिते सोना चांदी हीरे जवाहरात कोई चीज नपी होवे ना, मैं जमीन सुंघते दस दिन हिस्से ना। तुसीं मैं दसो, तुसीं भावें अलमारी दे विच किसे कोने में कोई मिठी चीज रख दो, थोड़ी देर बाद वेखे जो उत्थे कीड़ियां इकट्ठियां होईयां बैठियां, उन्हां दी हिस्स इन्नी तेज है। हालांकि कमरे च कीड़ी कोई नहीं हैगी, जित्थों भी वो निकल आएगी उस हिस्स ते आ जाए। उन्हें आख्या मेरी इन्नी हिस्स तेज है, मैं जमीन सुन के दस देना इत्थे सोना चांदी मालोदार की किएगा। उन्हें आख्या ये भी गल ठीक है। हुण वो चार तक है भुगत, पंजवां कौन रह गया? उन्हें आख्या भी तू दस नवां आया, तेरे च की खूबी है? हुण बादशाह ने सोचिया भी खूबियां तो दस चुके ने, मैं हुण केड़ी दसां? अखीर दसनी तो पैनी सी। उन्हें आख्या मेरे च खूबी है, जे चोरी करते आप फड़े जाइए तो मैं यही सिर हिलावांगा, अपनी सारिਆਂ ਦੀ रिहाई हो जाएगी। उन्हें आख्या भी आ तो सब तो वड्डी खूबी है, आ सारिਆਂ तो वड्डी खूबी है। बस ठीक है, आ जा अज चल बादशाह के महल ही चल पैने, बादशाह का खजाना ही आज चोरी करनी है। जे फड़े गए तू सिर हिलावेगा छुट जावांगे, ते ना फड़ेगा तो फिर बादशाह का माल है खजाना है लै जावांगे। टुर पे उन्होंने 5 दिन जा रहे ने, रस्ते में कुत्ता भौंकिया। उन्हें कहा हाँ भाई दस, तू आना कुत्ता भौंके तो मैं दस देना भी की आंदा है। उन्हें आख्या कुत्ता आंदा पै जे चार तुसीं चोर जे, पंजवां विच बादशाह है। चार चोर जे शाह जी किबला, पंजवां विच बादशाह है। उन्हें कहा झूठ मारी आने, बादशाह आदे महल्ले जल्दी रात उन्होंने की जरूरत है चोरों के नाम, झूठ है। उन्हें कहा जी नहीं मनते तो ना मनो, गल इवें ही है। खैर जी बादशाह का महल आ गया। हुण बादशाह आप नाल है, कमांद सुट्टी चढ़ गया, अंदर चले गए सारे। हाँ भी दस कित्थे माल? उन्हें दसिया इत्थे सोना चांदी है, हीरे जवाहरात। उन्होंने माल बादशाह का पंडा मल लिया, कोई पता ना लगे, लैके टुट गया। जंगल चले गए। हुण जिहड़े 5 हिस्से करने सन, उन्होंने 5 हिस्से करन लगे। तो बादशाह ने कहा इंज करो, अज ना हिस्से करिए, अज आप इत्थे टोया खट के जमीन च नप दईए जंगल च, ये आखिर बादशाह की चोरी है। उन्हें भी तो आखिर तलाश करना है चोरी को। 8 को दिन पा लीए, जो ना पता लग्या तो 8वें दिन आके तो आप वंड लाँगे। उन्हें कहा ये भी गल तेरी सही है। लो जी उत्थे टोया खटिया तो माल नप दिता। उन जिले घरों घरों जान लगे, बादशाह ने कहा दनाई नाल, यार आपां नूं जे एक दूसरे को मिलना हो या बुलाना हो तो किवें बुलावांगे? मैंने तो तुहाडे एड्रैस ही नहीं है पता। उन्होंने चारां कोलों उन्होंने अता पता ले लिया भी आ जनाब दे मालपुर रहता है, तो आ जनाब गिलानी चौक जी, तो आ जनाब गर्जे वाली बादी च हैगा जी। चारे चोरों के पते लै लै, एड्रैस लै लै, आधा कोई झूठा मूठा दे दिता उन्होंने। रात गुजरी, सुबह हुई, शोर पै गया भी बादशाह का खजाना चोरी हो गया। पुलिस इंटैलीजेंस सारियां नाकाम हो गई भी खजाना किते गया। जिन्हें सारे जवाब दिता कि सरकार कोई पता नहीं लग रहा, उसने बादशाह ने वो चारे पते जो लिखे हुए सन वो दिते भी आ फड़ो, इन्होंने बंद पकड़ के लिया। उन्होंने चारे चोरों को पुलिस गई पकड़ के बादशाह से पेश कर दिता। हुण बादशाह बैठा तखत ते, बादशाह ने हुक्म दिता जल्लाद नूं इन्होंने चारों के सिर ला दो। खजाना तो आप ही नाल लभन ते हैगा सी, वो मंगवा लिया। हुण जिहड़े टुरे ना, एक बंदा मोड़ मोड़ के पीछे बादशाह नूं वेखदा, पुलिस वाले आना छिकदे, वो पीछा मोड़ मोड़ के बादशाह नूं वेखदा। बादशाह ने क्यों पीछा मुड़ते की वेखना? उन्हें आख्या उसने सिर हिलावेगा जिहड़े साडे लैक है, उसने सिर हिलावेगा जो तू साढ़े सिर लै गए। उस रात आप ही तो आंदा से, जे फड़े गए तो मैं सिर हिलावांगा, सारा की रिहाई हो जाएगी। बादशाह का हासा निकल गया। महमूद गज़नवी का वाक्य है, कहानी कोनी नहीं हैगी, पक्का वाक्य है। बादशाह हस पिया, बादशाह ने चरण छड़ दो। ये वाक्य उन्होंने क्यों बयान फरमाया? वाक्य उन्होंने इस वास्ते बयान फरमाया है, जो क़यामत का दिन होगा सारे पकड़े जाएंगे,
اس لیے گناہگار جڑے نے وہ کملی والے آقا ول ویکھ رہے ہون گے سونے اشارہ کرو نا اشارہ کرو ساڈی رہائی ہوے تاں نے اکھ دا اشارہ میری زندگی بنا گیا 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 ایتھے اوتھے تیرا ہی سہارا کم آ گیا ایتھے اوتھے تیرا ہی سہارا کم آ گیا ایتھے اوتھے تیرا ہی سہارا کم آ گیا اللہ تعالیٰ میرے دوستوں سب عمل کی توفیق دے اچھا ہن اس ماہ مبارک وچ ویکھو لوٹ سیل دی میں گل کر رہے سن لوٹ سیل ویکھو کی لگی ہوئی فرمایا جیڑا بندہ سہری کھاندے یہودی اگے سہری نہیں کھاندے سن وہ صرف افطاری ہوندے روزے ادوں بھی ہوندے سن وہ صرف افطاری کرتے سن اوہی افطاری انہاں دی سہری ہوندی سی 24 گھنٹے دا روزہ میرے آقا نے فرمایا سہری کرو یہودیاں دے اختلاف وچ سبحان اللہ اور نال ترغیب کی دیتی جیڑا بندہ سہری کھاوے گا ایک ایک نوالے تے ایک ایک سال دی عبادت دا ثواب ملے گا اور بھائی روٹی دا سی بھی کھانے ہیں ثواب سانو ایک ایک لقمے تے کنا ایک ایک سال دا اے نہ ہوئے یہ آندہ ایک ایک لقمے تے ایک ایک سال دا ثواب ہے آج 11 روٹیاں کھانی ہاں جی لقمے کن کے اچھا میں نے ایک کچھ گل اور بھی قبلہ یاد آ گئی جیڑا بندہ صرف 1.5 منٹ دا کام ہے روٹی دے دوران 7 مرتبہ الحمشی پڑھ رہے روٹی کھانا رہے نالا الحمشی پڑھتا رہے 1 منٹ رک سکتا ہے کہ 10 سیکنڈ لگتے ہیں پوری الحمشی پڑھتے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین 7 مرتبہ پڑھے گا انہوں کوئی بیماری نہیں ہوگی کوئی بیماری ہے تو اللہ پاک انہوں تندرستی عطا کرے گا ہر لقمہ توجہ نہ سنیا جی ہر لقمہ جڑا سی منہ چ پانے کھان واسطے وہ اللہ کو پوچھتا ہے یا اللہ ان کے واسطے شفا بنا یا بیماری بنا نہیں سمجھے کسی اور کو پوچھا ہی رہتا سے یہ اللہ ہر لقمہ جڑا سی کھانے تاں میرے نبی نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے شروع کرو ہاں ہر لقمہ قبلہ جنہیں اسی کھانے ہیں نا ایک لقمہ منہ چ پایا سے وچ باہر ہے لقمہ عرض کرتا ہے اللہ دی بارگاہ جی اللہ شفا بنا یا ان دے واسطے وبا بنا کئی تسی میں انہوں نے کھانا کھاتا جی تھی ایک بندہ بچ انہوں ایدا ہو گیا جو چیز ہو گئی بھی یاد ہے سارے نو میرے ہوئے وہ ایک نو بچوں کیوں ہوئے 5-7 نے کھاتا ہے وہ چیز انہوں موافق ہے کہ انہوں بنا ان کی وجہ صرف اور صرف یہ ہے جس کھانے تے اللہ کا نام لیا جاوے وہ نقصان دیتا ہی نہیں سبحان اللہ اور جیڑی چیز بھی تسی کھا لاؤ ان بسم اللہ اللہ دی لا یضر ما اسم شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم پڑھ کے کھا جاؤ وہ زہر بھی ہوے گی تو تانوں سبحان اللہ سبحان اللہ لیکن ان دے واسطے یہ یاد کرنا ہے بسم اللہ اللہ دی لا یضر ما اسم شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم آقا نے تو ہر چیز واضح فرما دیتی ہے تو کوشش نہیں بلکہ اپائد کر دی اسی ہن جدوں بھی روٹی کھانی ہے ان میں 7 باری پوری الحمشی ضرور پڑھنی شفاواں ہونی ہے فرمایا ہر لقمے تے سال دی عبادت دا ثواب فرمایا جیڑا بندہ کسی نو افطاری کراندا ہے
جڑا کسی نے سحری کرا دے فرمایا ایک ایک لقمے تے کسی بندے نے روٹی کھوائی نا فی سبیل اللہ وہ تو پھر آدھا پیٹ بھر رہے کھا رہے، لیکن جن نے کھوائی ہے انہوں نے ایک ایک لقمے تے انہوں بھی سال سال دی عبادت دا ثواب ہے۔ جڑا کسی مسکین نو ماہ رمضان وچ کپڑے دے دیندا ہے، اے غریب آدمی دے کول آدھی گنجائش نہیں کپڑے لیندے، انہوں کپڑے دا جوڑا دے دیندا ہے، جنہ چر انہوں نے جسم تے رہے گا ان دی ایک ایک تار دے بدلے اس کپڑے دے وچ جنیاں تاراں نے ایک ایک دھاگا جو ہوتا ہے اگے تو دوسری طرح سی ہوں مشیناں آ گئی ہیں لیکن دھاگا تو وہی ہوئی ہے نا، ایک ایک دھاگا جہاں ہوں ایک ایک سال کی عبادت کا ثواب۔ اج کل کے کپڑے تو جڑے لوگ پھٹتے ہی نہیں، جڑا کوئی بندہ مسجد میں سب لیا کے رکھ دیتا ہے، مسجد میں قالین پا دیتا ہے، مسجد میں بلب لا دیتا ہے، یعنی کہ مسجد کا کام کرتا ہے، جنہ چر صف مسجد پئی رہے گی اندر جننے لوگ آ کے نماز پڑھتے رہن گے، جڑا آیا نماز پڑھن وہ تو آدھی نماز پڑھے گا نا، لیکن اونا ثواب بھی صف پان والے کو انہوں نے نامہ مالج لگیتا رہے گا۔ اے صف پائی ہے مسجد وچ تو سال بھر ٹوٹی نہیں تو پتہ نہیں ہوتے کہ ہزاراں لوگ نمازاں پڑھ گئے ہیں، انہاں جنہ ثواب انہوں بھی ملتا رہے گا۔ قیامت والے دن بندہ حیران ہوئے گا قیامت والے دن کہ میں تے نیکیاں کیتیاں کو نہیں تے اینیاں نیکیاں میرے نامہ مالج کتوں آ گئی ہیں، انہوں دسیا جائے گا تو مسجد ساتھ پائی تھی، تو مسجد بلب روشن کیتا تھی، تو مسجد دا اے سپیکر صحیح کیتا سی، اس واسطے یہ نا بھی اے ساؤنڈ ان دی آواز جا رہی سارا فائدہ ہی ہو رہا ہے نا۔ تو حدیث پاک بھی میرے نبی نے فرمایا من بنا للہ مسجد بنا اللہ لہو بیتن فی الجنہ، جڑا اللہ دا گھر بناندا ہے یا سنواردا ہے اللہ پاک ان دا گھر جنت وچ آپ بناوندا ہے، ان دا گھر اللہ پاک آپ سنواردا ہے۔ قبلہ میں کی عرض کر حضرت جنید بغدادی بیٹھے، کون؟ جنید بغدادی تہجد پڑھ کے بیٹھے نے، تسبیح کر رہے ہیں، آسمان تو آتے پہ غیبی آواز دیتی جنید اپنی تسبیح و تحلیل تے فخر نہ کریں، میں جے تیرا راز فاش کرن دنیا تینوں سنسار کر دے، پتھر مار مار کے روڑے تینوں مار دے۔ جنید بغدادی عرض کردے نے تینوں کون ہے روکن والا؟ کر فاش، تینوں کون روکن والا ہے؟ کر راز فاش ہے، پر ایک چھوٹی جی میری سن لے، میرے مالک میرے اللہ ایک چھوٹی جی میری بھی سن۔ گل دی سمجھ آئی ہے؟ اللہ پاک انہوں فرما رہے ہیں جنید اپنی نمازاں تے تسبیح و تحلیل تے فخر نہ کریں، میں جی تیرا راز فاش کرتا لوگی تینوں مار دیں گے پتھر مار مار کے۔ جنید عرض کرتے ہیں مینوں منظور ہے، کر کیوں نہیں کرتا، پر ایک چھوٹی جی میری بھی سن۔ آواز آئی کی انہیں کہا جو میں تیری رحمت دا راز فاش کر دیتا تینوں کسے سجدہ نہیں ہوتا۔ میں تیری رحمت دا راز فاش کر دیتا یا اللہ تینوں سجدہ کسے نہیں کرنا ہی۔ اللہ پاک فرمائے جنید تو ہی چپ، ممی چپ، میری رحمت دا راز فاش اینی رحمت ہے اللہ پاک دی۔ ایک دن حضرت موسیٰ کلیم اللہ عرض کی تھی یا اللہ اینی مخلوق ہے، اینے بندے نے تے اینے انہوں نے گناہ، تیری رحمت تے بخشش کنی کو ہے ان دے مقابلے تے، تیری رحمت تے بخشش بندیاں دے گناہ دے سارے کٹھے کر لو تے تیری رحمت تے بخشش ان دے مقابلے تے کی ہے۔ اللہ پاک فرمایا سمندر دا کنارہ تھی، اللہ پاک فرمایا موسیٰ کی نظر آ رہی ہے کہ اللہ سمندر ہے، انہوں اتھے ایک درخت سی تو چیڑی بیٹھی تھی، چیڑی دے منہ میں مٹی تھی، اے مٹی جی میں دانا چوک دیں چیڑی، چیڑی دے منہ کنے کو مٹی ہوئے گی؟ اللہ پاک فرمایا موسیٰ چیڑی وال ویکھنا، موسیٰ علیہ السلام نے ویکھیا وہ چیڑی دی مٹی سمندر جا پئی۔ اللہ پاک فرمایا
چیڑی دی مٹی نال سمندر نو کو فرق یا اللہ وہ تو انی کو مٹی تو سمندر تو بے کنار ہے. اللہ پاک فرمائے میں ساری مخلوق دے گناہ میرے سامنے ہی نہیں. حضرت موسیٰ علیہ السلام قوم نو سمجھان دے رہے, قوم نہ پھری, وچھا پوجن لگ پئی. آپ گئے سن نا کو حضور تھے تے حضور قبلہ پچھو انہوں نے سامری نامی شخص سی جنہیں سونے کا وچھا بنایا ان دی پوجا خدا سمجھ کے انہوں پوجا شروع کر دی. موسیٰ کلیم اللہ نے عرض کی تھی یا الہ العالمین میں تھک گیا انہوں نے سمجھا کر کے تبلیغ میں تھک گیا انہوں نے سمجھا میں 40 دن نہیں گیا یا پچھو وچھا پوجن لگ پہ یا اللہ انہوں نے مار دے. اللہ پاک فرمایا موسیٰ اچھا این کر 500 گھڑا مٹی دا بنا کے لیا. 500 گھڑا موسیٰ علیہ السلام آئے ان گھڑا بناونا دی چنگی چیکنی مٹی تلاش کی تھی انہوں بنایا جویں آپ بنا دے نے. ہاں 500 گھڑے بنائے, آخر ٹائم لگیا کافی. پھر انہوں نے دھوپ تے سکایا, جلے سک گئے پھر انہوں نے آگ وچ پکایا. پکن تو بعد 500 گھڑا لیا تو کو دور تے گئے یا اللہ تو حکم دیتا تھی 500 گھڑا اب میں بنا کے لے کے آ گیا. اللہ پاک فرمایا موسیٰ اٹ پھاڑ تے 500 دا 500 ہی توڑ دے. 500 دا 500 ہی توڑ دے. موسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ جے توڑاؤں نہیں صحیح ہے ویلی لکھا لے ہو جو توڑاؤں نہیں سایا تے پھر مینوں اتنا وقت کیوں کرائے میں کتوں مٹی لے پھر کتوں جناب میں انہوں گھڑے بنائے پھر انہوں نے سکایا پھر میں آگے سے پکایا ان تو آنا توڑ دیو. اللہ فرمایا موسیٰ تیرا دل نہیں بھی کرتا یا اللہ اتنا وقت کیتا ہے. اللہ پاک فرمایا موسیٰ تو مٹی دے گھڑے بنائے نے تیرا انہوں نے توڑن تے جی نہیں کردا تے میں بندے بنائے نے. انسان کیویں بنے ہیں, کتھوں بنے ہیں, کس قطرے تو بنے ہیں, کتھوں ماں دے پیٹ تو لگو. ہاں سوچو نا ذرا تے لے جاؤ اگے بھی کنہ تک میں ایڈے انسان بنائے نے تو آنا بھی آنکھیں نہیں لگ دے تینوں میں مار دیں وہاں کوئی گل نہیں لگ دے آنکھیں تو مار لو دے. اور رحمان اور رحیم ہے صوفی دا خدا رحمان اور رحیم ہے یاد رکھیا جی. ہر وقت ہاتھ چابک پھڑا کے نہ بڑھو ایتھے بھی فتوا ایتھے بھی کفر تے ایتھے یوں تے ایتھے بیان نہیں بھائی اور رحمان الرحیم. حضرت موسیٰ علیہ السلام قوم آ گئی حضرت کلیم اللہ موسیٰ علیہ السلام دیکھو یا حضرت کہت پیا ہوتا ہے بارش نہیں پہنتی دعا فرماؤ. آپ نے دعا منگی. اللہ پاک فرمایا موسیٰ آ جڑے بندے آئے نے نا انہاں دے وچ ایک گناہگار ہے ایسا بندہ ان دی وجہ نال میں کسی دی دعا بھی قبول نہیں کرنی. تو میرا نبی ہے میں تیری بھی دعا قبول نہیں کرتا یا انہوں وچوں اٹھا دے تے پھر میں قبول کرنا. حضرت موسیٰ علیہ السلام نے قوم وال ویکھیا جڑا 400-500 بندہ بیٹھا سی. آپ نے فرمایا کہ تہاڈے وچ کوئی ایسا گناہگار ہے. میری آواز پیچھے آ رہی بھائی ایک ایسا گناہگار ہے بندہ تہاڈے وچ جن دی وجہ نال کسی دی دعا قبول نہیں ہو رہی. وہ جڑا بھی گناہگار ہے چپ کر کے وچوں اٹھ جاؤ. آدھا گھنٹہ گزر گیا اٹھیا بھی وچوں کوئی نہیں. بارش بھی شروع ہو گئی. حضرت موسیٰ علیہ السلام کو طور تے آئے عرض کی تھی یا الہ العالمین اندس کی راہ دے تیرا فرمان کدے غلط نہیں ہو سکتا. تو فرمایا سی وہ گناہگار نو وچوں اٹھا تے میں بارش دینا. میں آکھیا اٹھیا وچوں کوئی نہیں تے بارش بھی ہو گئی ہے. اندی کی وجہ ہے اس راز اندس کی راہ دے. اللہ پاک فرمایا موسیٰ جس لئے تو آکھیا نا بھی جڑا بھی گناہگار ہے اٹھ جاؤ. وہ جڑا گناہگار سی نا انہیں دلوں دعا منگی. انہوں نے کہا یا اللہ میرے سارے دے سامنے ننگا نہ کر. تو میرا رب ہے تو میرا ستار العیوب ہے. یا اللہ تو پردے کدے اور نے رات بنائی ہے اسے واسطے میں بندیاں دے عیب لکے رہنا ہے. ستار ہے تو نہ کر مجھے بے پردہ.
میں ہاں تیرے بوہے دا قدیمی بردہ تنہا استادہ ہم بدشت غربت رب فادنی لا تذرنی فردہ. انہیں دلوں گڑ گڑا کے جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے. انہیں دل دعا منگی ہے کہ یا اللہ میرے پچھلے دی معافی دے اگاں کردہ نہیں ہے میرا آج پردہ کر لے. اے اللہ پاک نے توبہ کا دروازہ قیامت تک کھلا رکھے صرف اس واسطے رکھے کسی ویلے بھی میرا کوئی بندہ آ جاوے میں نے کہے معاف کر دے میں انہوں معاف کر دوں. موسیٰ علیہ السلام عرض کی تھی میں ان کی معافی قبول کر کے بارش دے دیتی. موسیٰ علیہ السلام عرض کی تھی یا اللہ چلو سارا دے سامنے پردہ رکھ لے میں تیرے نبی ہے میں نے دس دیو بندہ کیڑا ہے میں نے دس دیو بندہ کیڑا ہے. اللہ پاک فرمایا موسیٰ میں چگلی تو منع کیتا ہے ان تو میرے کو چگلی کرانا ہے یہ میرا تو میرے بندے دا مسئلہ ہے میرا تو میرے بندے دا اراد ہے بس انہیں میں نے آکھے ہے کہ میں نے معافی چاہتے پچھلے آدھی تھا کردہ نہیں ہے میرا پردہ یہ میں نہیں دسنا ہوں کہ اے اللہ ہے. تو میرے دوستو اے ماہ مبارک دے وچ اسی فائدہ اٹھا لیے پتہ نہیں اگلے سال کو نصیب ہونا ہے یا نہیں ہونا. اے ہن جڑی گھڑیاں نصیب نے اللہ پاک ہووے کوشش تے کوشش کرو ہے تو کسی نے افطاری کرا دو. میرے نبی نے فرمایا ضروری نہیں کوئی شربت ہی پلاؤ جو انہوں کولڈ ڈرنک ہی پلاؤ نہیں انہوں گورمے والی بوتل بھی پلا سکتے ہو سادہ پانی نال بھی تسی افطار کرا سکتے ہو ایک ایک گھٹ تے تنوں سال سال دی عبادت دا ثواب ملے گا. میرے دوستو میرے دوست یقین کر لو اے مسکین تہاڈے سامنے کہہ رہا جی آج تو بعد عہد کر لو پورا ماہ رمضان اسی کسی ایک نو افطاری بھی کرانی ایک نو سحری بھی کرانی نہیں ہو سکتی ایک روٹی صحیح بھائی فی سبیل اللہ دے دیو مساکین نو کھواؤ ہو سکتا ہے کپڑے انہوں نے کپڑے بھی لے کے دیو عبادات دے ثواب لیندے جاؤ. روزہ انہیں نماز جیڑا بندہ جان بوجھ کے روزہ توڑے جان بوجھ کے انہوں 60 روزہ پہندا ہے. ایک بندے روزہ توڑ دیتا نہیں رکھیا 60 روزہ پہ گیا نہیں تو 60 مسکین نو کپڑے دے یا پھر 60 مسکین نو کھانا کھلاوے. ایک بندہ روزہ توڑ بیٹھا حضور کملی والے آقا دا زمانہ ہے غیرہ ایک بندے کو روزہ ٹوٹ گیا بار غیر سالتے چاہ گئے یا رسول اللہ روزہ توڑ بیٹھا فرمایا 60 رکھ ان دے بدلے انہاں کہ سونے 60 جوگا ہوندہ دیکھی تو انہاں دی 60 جوگا ہوندہ ایک ہی توڑنا تھی ایک تا نبیا نہیں فرمایا پھر 60 نو کپڑے دے دے 60 مسکینہ نو ان لائے 60 بندیاں نو کپڑے لے دے ہو 60 جوڑا 2000 دا بھی ایک کرو ایویں جاندیاں تے 60 نو 1,20,000 لگ پتا جائے گا 60 مسکینہ نو کپڑے نہیں دے سکتا سرکار نہیں دے سکتا فرمایا 60 نو کھانا کھوا دے اس کی جی سونے انی بھی طاقت نہیں گئی 60 بندیاں نو روٹی فرمایا بہ جا بہ گیا تھوڑی دیر گزری نا ایک بندہ کھجوراں دے 2 ٹوکرے لے کے انہیں حضور دی بارگاہ وچ کھجوراں پیش کی تھی. میرے آقا نے فرمایا وہ کتھے جڑا روزہ توڑ بیٹھا تھی زبان مصطفیٰ قانون خدا ہے زبان مصطفیٰ قانون خدا اللہ دا قانون تے ہے بھی جڑے کہ روزہ توڑ بیٹھے 60 روزہ رکھے 60 روزہ نہیں رکھ سکتا 60 مسکینہ نو کھانا دے 60 مسکینہ نو کپڑے دے یہ بھی نہیں کر سکتا پھر کی کرے 2 ٹوکرے کھجوراں دے کسی نے لا کے حضور نو ہدیہ پیش کیتا. میرے آقا نے فرمایا کتنے جڑا روزہ توڑ بیٹھا تھی کھڑا ہو گیا عرض کی یا رسول اللہ حاضر فرمایا 2 ٹوکرے لے جاتے جا کے غریباں چ ونڈ دے. عرض کی سونے میرے جنہ غریب نہ کو مدینے وچ تے نہ کو مکے وچ غریب ہی سب تو زیادہ میں ہی ہوں. میرے آقا نے فرمایا گھر لے جا بیوی بچے رلتے تسی کھا لو تیرے کو کفارہ ہو گیا تیرے منہوں گل جڑی نکلے او تیرے جڑا تو اشارہ کرے ہوئی او تقدیر جنوں تو پہچانے رب اس نو
پہچاندا اکھیاں دی ٹھنڈ. دوستو یہ ماہ مبارک ہے. روزے دی قسم نے. ایک ہے عام روزہ, ایک ہے خاص روزہ, ایک ہے خاص الخاص روزہ. عام روزہ کی ہے بس روزہ رکھ لیا, صبح تو لے کے شام تک کھان پین جماعت من, بس روزہ ہے. جھوٹ بولتے رہے, گھٹ تولتے رہے. یہ گلاں بریاں لگتی ہیں ویسے. ہاں جی, چگلیاں کرتے رہے, گانے سنتے رہے, منہ جو آیا غلط کم کرتے رہے. ہاں جی, اکھ بھی, اکھ نہیں سمجھے, اکھ کا بھی روزہ ہے. بری نظر نال کسی کو تکنا. فرمایا جی یہ نظر ہے نا, بری نظر شیطان دے زہر دے بجھے تیراں وچوں ایک تیر ہے. حضرت واسم علی واسم نے بڑی پیاری گل کی تھی. وہ فرماندے نے کہ اللہ نے شیطان سارے حکم دیتا بھی آدم کو سجدہ کرو, شیطان سجدہ نہیں کیتا. اللہ فرمایا تو کافر ہو گیا, باب استکبر وکان من الکافرین, دفع ہو جا. اللہ نے انسان دے دشمن نو کافر قرار دے کے آدھا دشمن قرار دیتا ہے. اندر تھوڑا جا غور بھئی حکم تو تھی نا بھی آدم کو سجدہ کرو, سارے فرشتوں نے کیتا ہے, صرف شیطان نے نہیں کیتا. اللہ نے قرآن میں فرمایا باب استکبر وکان من الکافرین, تو کافر ہو گئے, دفع ہو جا, لعنتی ہو گئے, تو لعنت دا تیرے گالج پہ گئے, نکل جا میری بارگاہ تو میرا بھی دشمن ہے. سجدہ انہیں نہیں کیتا انسان نو, انسان دا دشمن شیطان, اللہ نے اس نو آدھا دشمن بنا لے. انسان دا دشمن میرا دشمن تے کافر قرار دے تے کٹ دیتا ہے. اور ڈگو جے, اے اور ڈگو جے خیال کرے آج کل کوئی پتہ لگتا, بندے بیٹھے پور ہو جاتے ہیں. خیال کرے ان کو پوچھا جی کی مسئلے ہوئے نے, انہیں آخر بڑے ہی اج کیتے ہیں مسئلے, پھر بھی کوئی ایک تا سنا اتنے ستا رہا کیا ہے. اللہ نے انسان دے دشمن شیطان نو کافر قرار دے کے اپنا دشمن قرار دیتا. حضرت واصف فرماندے نے پھر افسوس ہے انسان تے کہ اللہ نے تیری خاطر شیطان نو آدھا دشمن قرار دیتا ہے تے تو ہن اسے دے آکھے لگنا, تو شیطان دے آکھے لگ. شیطانہ دا نماز نہ پڑھ چھڑ پر کی جا کر بیٹھے رہو, اسے دے آکھے لگدا پہ. رمضان شریف کی گل ہو رہی سی. قرآن پاک باقی دنوں پڑھو تو ایک ایک لفظ 10-10 نیکیاں ملتی ہیں, لیکن ماہ رمضان ہے جڑا قرآن پاک پڑھے, کیونکہ شہر رمضان الذی انزل فیہ القرآن, رمضان وہ مہینہ ہے جس قرآن نازل ہوا ہے. اللہ پاک اس مہینے جڑا قرآن پاک پڑھے گا اور کم از کم ایک باری تو سال وچ پڑھ لے, اور قرآن کھولتے صحیح سنبھالتے رکھ چھڑیا ہی. یہ سفیل تے سجان واسطے رکھے ہے. نواب صاحب باولپور دا نوکر مر گیا, بڑا پیارا نوکر سی, سچا واقعہ جی تاریخی. نوکر فوت ہو گیا, نواب صاحب کے ہم چلو جنازے نال چلیے. نواب باولپور کی گل کر رہے ہیں. جلے جنازہ پڑھیا گیا قبر دفنان لگے, قبر پھولن نال بھری گئی. نواب صاحب حکم دیتا دوجی قبر کٹو, دوجی قبر کٹی, اتنے اتارن لگے, پھر پھولا نہ بھری گئی. تیجی بھی ایویں ہوئی. نواب صاحب بڑے حیران, دفنائیے کیویں؟ اتفاق ایسا بھی حضرت خواجہ شاہ اللہ بخش تو سوئی تے گزر رہے ہیں. وہ کسی بندے پہچانے آپ آپ گھوڑے تے جا رہے, قافلہ جا رہے, دوڑ کے انہوں نے کہا حضرت نواب باولپور دا نوکر فوت ہو گیا, وہ دفنانے تے قبر پھولا نہ بھری جاندی, کریے کی؟ آپ نے فرمایا ادھے پھول کاٹ دیو, ادھے پھول قبر چوں کاٹ دیو تے انہوں میت رکھ کے تے ادھے اتنے دے دیا جی قبر. انہیں ایویں کیتا, دفنا کے. نواب صاحب آدھے محلے جان دی بجائے سیدھا اس نوکر دے گھر گئے. ان دی بیوی کیا حضور اسی نوکر, تسی ساڈے مالک, سانو مینوں بلایا ہوندا, تسی ساڈے گھر. آپ نے فرمایا, نواب صاحب کہنے لگے بیٹا میں صرف پوچھنا ہے تیرا خاوند کردا کی. جہاں انہوں مرتبہ تے شان میں ویکھیا نا, اج تک کسی عالم دا نہیں ویکھیا, کسی پیر دا نہیں ویکھیا, کسی قاری دا نہیں ویکھیا جو مت اوندا ویکھیا ہے. قبر کھلن نال بھری گئی. دس تیرا خامد کردا کی سی؟ انہیں کہا جی تہاڈی نوکری کردا سی. انہیں کہا نوکری تو کردا سی, پر گھر وچ کی کردا سی؟ میں تو انہوں نواب صاحب کیا نماز پڑھ دیا کدے نہیں ویکھیا.
उन्हें कहा जी जदों की मेरी शादी हुई है तो मैं आई हाँ घर सुबह की जरूर पढ़ता सी, क्योंकि उस वेले घर होंदा सी सुबह की पढ़ता सी, बाकी तो मेरे को हुंदा ही नहीं सी, तुहाडे कोल हुंदा सी, तुहानूं सुआ ते रात नूं वापस आउंदा सी। नवाब साहब कहने लगे होर कोई सोच सेन ते होर की काम करता सी? उन्हें कहा जी पढ़िया है नहीं सी, जाहिल सी, पर वो साडे कोल सफील ते कुरान पिया है, कुरान पाक रोज़ नमाज पढ़ के खोल लेंदा सी, आंदी नहीं सी, हर सतर ते उंगल फेरदा सी, आंदा सी या अल्लाह जेड़ा तू आ लिखिया है ना आ भी सच है, आ भी सच है, आ भी सच है, आ भी सच है। बस दो कुछ सफ़े इवें पढ़ के ठप के चला जाता सी। मकाम वेखो अल्लाह पाक ने किया। दूजे महीने 70 रुपए दो तो इस महीने 1 दो यक बराबर है। नफलों का सवाब फर्दां के बराबर, तो फर्दां का सवाब 70 गुना ज्यादा। कितने गल सी रुकी? मैनू पता है, मैं वेखना भी हाज़र भी ने कि गैर हाज़री ने सारे। अंग्रेज पादरी अंजील नूं लाया मशाला, ऐसा मशाला कि उन्होंने अग ना पकड़े। दिल्ली के बाजार दे विच आओ मुसलमानों, आओ मैं अपनी किताब लैके आ गया, तुसी अपनी किताब कुरान लैके आ जाओ, अग जला देने तुसी, मैं अपनी किताब अग में सुटना, तुसी अपनी किताब आगे सुटो, जिहड़ी सच्ची होवेगी बच जाएगी, जिहड़ी झूठी होवेगी वो जल जाएगी, जिहड़ी सच्ची होवेगी, जिहड़ी झूठी होवेगी। उन्होंने अंग्रेज पादरी नूं तो पता सी भी मैं किताब नूं मसाला लाया है, इनू तो अग लगनी नहीं। मुसलमान लियावणगे तो असीं लिया के सटांगे कुरान किताब, मैं इंजील भी थी, वो भी इंजील बच जाएगी, कुरान जल जाएगा, मैं कहांगा कुरान झूठा है, नौज़ुबिल्लाह खाक बदा। लो जनाब, सुबह तो लगे है शाम तक चैलेंज दे रहा, किसी की जरूरत नहीं पई भी कागज़ दे कुरान भी इनका काम है, अग का काम है जला देना। जिले दिगर को दा वेला होया ना, असर का टाइम, किसी बंदे ने हज़रत शेख अब्दुल हक मुहद्दिस दिल्वी रहमतुल्लाह अलैह, क्या बुजुर्ग होंदे सन, उन्होंने खिदमत जाके अर्ज की हजूर अज तो मुसलमानों को बड़ी हेठी आई खलोती, की होया है? उन्हें कहा अंग्रेज पादरी ये तो सवेर का ऐलान कर रहे चैलेंज, बड़े बंदे कट्ठे हो खलोते हैं चांदनी चौक बाजार दिल्ली दे विच, उन्होंने मैं भी आदि किताब आगे सुटना, तुसी भी सुटो। आपने फरमाया फिर? उन्होंने कहा फिर किसी की जरूरत नहीं पै रही। आपने कहा केड़ी गल है? आपने कुरान उठाया सीने में लाया तो आ गया बाजार में। ईमान होना चाहिए, ईमान साढ़े कमजोर ने। आज भी हो जाए अगर इब्राहिम का ईमान पैदा तो आग कर सकती है अंदाज़े गुलिस्तान पैदा। इब्राहिम नबी जैसा आज भी ईमान अगर आ जाए तो आज भी अग गुलजार हो सकती। कुरान सीने न लाया, दिल्ली चौक बाजार दे विच आ गए, अगे हज़ारां लोग इकट्ठे ने। आपने फरमाया कित्थे हो अंग्रेज पादरी? उन्हें कहा मैं खड़ा, की तेरा चैलेंज है? उन्हें कहा जी अग जला देने, ए मेरे को किताब है साड़ी इंजील, इनू असीं आगे सुटने हैं, तुसी भी अपना कुरान किताब अग में सुटो, जिहड़ी सच्ची होगी बच जाएगी, जिहड़ी झूठी होगी वो जल जाएगी। आपने फरमाया भी अग जलाओ, अग जलाओ। तजस्सुस बढ़ गया, आग दे शोले, ओ आग बड़ी जल गई। आपने फरमाया है अंग्रेज पादरी असी बेअदब नहीं है, असी बेअदब नहीं, असी किताबां सुटन वाले नहीं, असी किताबां सुटन वाले नहीं। तू भी अपनी किताब इंजील सीने ना ला, ते मैं भी आ कुरान वेख लै सीने ना लाई खड़ा, तू भी सने किताब छाल मार, मैं भी सने किताब छाल मार। तू भी सने किताब आग में छाल मार, मैं भी सने किताब तैयार आग में छाल मारना। जेड़ा सच्चा होगा सने किताब बच जाएगा, जेड़ा झूठा होगा सने किताब जल जाएगा। उन अंग्रेज पादरी ने किताब को मसाला लाया सी, आधे आप नजर नहीं लाया सी, नस गया। मेरे दोस्तों ईमान मजबूत रखो, ईमान की मजबूती होनी चाहिए। तो मैं कर रहा कि रोजे की किस्म ने, जेड़ा बंदा हदीस पाक के चाहता है, जिन्हें रोज़ा रखे माह रमज़ान का, गोया उसने अल्लाह की राह में 6000 गुलाम आज़ाद करने का सवाब, एक रोजे की गल कर रहा।
اور 6000 اٹھ اللہ دی راہ وچ قربان کرن دا ثواب، اور 6000 سال دی عبادت دا ثواب۔ خواجہ مظفر کوستانی فرماندے نے کہ روزے دی 3 قسماں نے۔ ایک روزہ ہے روحی کہ دل نو وسوسے تو بچانا، روزہ رکھے ہے دل دے وچ غلط خیال آ رہے ہیں، گناہ دے خیال آ رہے ہیں، اس تو۔ دوسرا روزہ ہے عقلی، اپنی عقل نو بےہودہ چیزاں تو روکنا۔ اور تیسرا روزہ ہے نفسی، اپنے نفس نو بھوک پیاس اور جماعت دی خواہش تو روکنا۔ میرے آقا فرماتے ہیں کہ الصوم نصف الصبر والصبر نصف الایمان، روزہ آدھا صبر ہے اور صبر آدھا ایمان ہے۔ اور حضرت شیخ جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ الصوم نصف الطریقہ، روزہ رکھنا نفس نو اپنی خواہشات تو روکنا ہے، اور خواہشات تو روکنا ادھی طریقت ہے۔ خواہشات تو روکنا ادھی طریقت ہے۔ انہیں ایک تو ہے عام روزہ کہ صبح تو لے کے شام تک کھان پین جماعت تو پرہیز کیتا ہے۔ ایک ہے خاص روزہ، وہ ہے آزاد روزہ، اکھاں نو، کناں نو، زبان، اپنے ہاتھ اور پیر انہاں نو گناہ تو محفوظ رکھے، ایک خاص روزہ ہے۔ اور ایک ہے خاص الخاص روزہ، او کی ہے کہ روزے دے حالت وچ ذہن وچ اللہ تو سوا کوئی اور خیال آوے کوئی نہیں، ما سوا اللہ تو سوا کوئی خیال دل وچ دماغ وچ ذہن وچ نہ آوے، یہ ہے خاص الخاص روزہ۔ حضور داتا گنج بخش علی حجویری دا قول ہے، آپ فرماندے نے صرف اتنا یقین کہ اللہ دیکھ رہے انسان نو گناہ تو بچاندے، اور اے روزہ یہ جندے تے بندے نو انسان نو پختہ یقین ہوندا ہے اللہ پاک دی ذات۔ ویکھو نا ہن جندا روزہ ہے، بھوک لگی ہوئی ہے، پیاس لگی ہوئی ہے، گھر وچ ہے فریجوں دی بھری ہوئی ہے، فروٹ شروٹ سارے سامان پے ہیں، ہر چیز موجود ہے، سچی دسیا تے ہیگا بھی کلا ہے، کوئی انہوں ویندا بھی نہیں پیا، کھاوے گا نہیں؟ ویسے کیلا کھاتے تو نہیں ٹوٹتا، اگ دی نہ پکی ہوئے، اگ دی پکی نہ ٹوٹ جاتا ہے، فروٹ شروٹ نال نہیں ٹوٹتا، انجیر باداماں نال نہیں ٹوٹتا۔ تو کیوں نہیں کھاوے گا؟ پیاس بڑی گرمی کا روزہ ہے، شدت کی پیاس ہے، گھر سارے مشروبات بھی موجود ہیں، کیوں نہیں پیوے گا؟ میرا اللہ دیکھ رہے، بندہ تو کوئی نہیں ویکھدا پیا نا، میرا اللہ دیکھ رہے، مطلب ان کا یقین ہے کہ میرا اللہ مینوں ویکھ رہے۔ وہ خاص صاحب نے صحبت پکوائی ہوئے کھان گے روزے چ نہیں، کیوں؟ اللہ دیکھ رہے۔ اچھا اللہ صرف رمضان ہے یار میں سادہ جی گل کر دیتی تو گل بڑی وڈی ساری ہو گئی۔ اللہ صرف رمضان جی ویندا روزے کی حالت 11 مہینے نہیں ویندا، صرف جن روزے میں یقین ہوتا ہے نا، یہ یقین پورا سال رکھتے انسان گناہ کے قریب جاتا ہی نہیں۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے، اس واسطے افطاری کراؤ، سحری آپ بھی کھاؤ، سحری کراؤ۔ اے ماہ رمضان نہیں تو جہاں بندہ اگے پیچھے تہجد نہیں پڑھتا، ماہ رمضان نہیں تو تہجد بھی پڑھ سکتا ہے، اٹھ کے وضو کرے، بھاوے 2 نفل ہی پڑھ لے، اس بعد پھر بسم اللہ 7 دفعہ لامشی بھی روٹی دے وچ، میں اگلے جو میں پوچھ لینا جی پھر۔ اور رات نو تراوی، قیام اللیل تراوی پڑھنی، کئی بندے تراوی نہیں پڑھتے، ایویں ہی جی کوئی پرواز کرے تو پر نہ ہون۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق